علیکم جی دوستو، ایہہ جس طرح تہانوں اسیں پنجابی دے تقریباً ہر رنگ دکھاؤن دی کوشش کری دی، ایسے طرح ساڈے پنڈاں دا رواج آ۔ جس طرح کہ میلے شروع ہو چکے آ، اج ہاڑ جیٹھ ہاڑ دے دناں دے وچ میلے، ایسے طرح ساڈے نال پنڈ آ چک نمبر 86 گاہ بیگرالا۔ ایتھے بزرگ آ اک مست سرکار، اوہناں دا میلہ وا تے ایہہ میلے دے اتے ڈھگیاں دی دوڑ وی اے۔ روایتی کھیل ساڈے جس طرح ڈھگیاں دیاں دوڑاں، کبڈی وغیرہ سارا کجھ ہوندا، ایسے طرح ای ڈھگیاں دی دوڑ آ اج۔ تے ایہہ جیہڑے ڈھگے تسیں دیکھن ڈئے پچھے کھلوتے، سارے دوڑ والے آ۔ تے تہانوں اسیں وزٹ کرواؤندے آں، کنے ڈھگے، کنے شوقین لوک آ اور کداں کداں ایہہ پالدے آ۔ ہو سکیا کسے نال گل وی کراں گے، تہانوں اوہ وی دکھاواں گے اور تہانوں دوڑ وی دکھاواں گے ایہناں دی ہوندی۔ اور ایہہ دیکھو، تسیں دیکھ رہے ہونے جتھے تک تہاڈی نظر جاندی ڈھگے ڈھگے، ماشاءاللہ۔ ایہہ کڈے کڈے سوہنے پالے آ۔ ایہہ دیکھو تسیں، ایہہ صرف دوڑ واسطے ای، ایہناں کول ہور کم کوئی نہیں لیا جاندا۔ ایہناں نوں بڑی شوقینی دے نال بڑی سیوا ایہناں دی کردے آ تے صرف دوڑ واسطے۔ ایسے طرح آ جاؤ، تہانوں میں اگے وی دکھاؤنا۔ ایہہ دیکھو ڈھگے ہن۔ ایہہ بھائی جیہڑے ساڈے نال ایتھے پنجاب دے شوقین آ تے تہانوں اسیں ایہہ سارے انشاءاللہ تعالیٰ دکھاؤنے آں۔ بڑے پیارے رنگ آ، خوشی دے موقعے آ۔ کہہ لو کہ ایہہ صرف بھجاؤن واسطے ایہناں دی سیوا کیتی جاندی آ۔ ایہہ دیکھو ماشاءاللہ، اسیں ایہناں نال، بھائیاں نال تھوڑی جیہی گل بات وی کردے آں۔ السلام علیکم جی۔ بھائی، کیہڑی جگہ توں آئے او؟ اسیں کمالیوں۔ کمالیوں۔ لو جی، کمالیے توں آئے آ۔ اسیں ڈجکوٹ دے علاقے چ آں، کمالیے توں ڈھگا لے کے آئے آ۔ تے بھائی، ایہدا اپنا کی نام اے، کوئی ڈھگے دا رکھیا؟ Black cobra. Black cobra ایہدا نام آ۔ ایہناں نے بھجاؤنا وا تے ایہدے واسطے تہانوں کیہڑا کم کرنا پیندا وا جی، کی ڈھگے نوں تیار کرن واسطے؟ بس جی، ایہہ سہاگے تے جوڑی دا، ہلاں تے جوڑی دا۔ اچھا اچھا، یعنی کہ ایہدی پورا سال تسیں ایسے طرح محنت کردے او؟ ہور کوئی کم نہیں لیا جاندا۔ ہور کوئی کم نہیں، صرف بھجاؤن واسطے۔ تے ایہدی خوراک ایہنوں کی تسیں عام پٹھے پاؤندے او کہ یا کوئی ہور چیز وی ایڈ کردے؟ گھے وی دتا جاندا، ددھ وی دتا جاندا ایہنوں۔ اچھا اچھا۔ اس توں اگے ایہناں نوں دراوا بنایا، اوہ دتا جاندا۔ دیسی گھیو دیندے جی؟ ماشاءاللہ جی۔ لو جی، ایداں دے دور دے وچ تہانوں پتہ کہ 1500-1600 نوں کلو دیسی گھیو آ، جیہڑے ایہناں نوں گھیو 1800 روپے تک، تے جیہڑا گھیو تک ایہناں نوں چاردے آ صرف دوڑن واسطے۔ تسیں دیکھ رہے او ماشاءاللہ جانور وی کڈا پیارا تے بلیک کوبرا، اپنے اپنے نام ایہناں نے رکھے آ۔ ایسے طرح تہانوں اگے وزٹ کرواؤندے آں۔ ایہہ دیکھ لو۔ ایہہ وی اگے وی ماشاءاللہ ڈھگے بجھے، ہلے ہور بڑیاں سائیڈاں تے بجھے آ، لیکن ایہہ تہانوں اسیں اک سائیڈ دکھائی آ۔ اوہ سامنے تسیں دیکھ رہے ہونے رش نظر آ رہیا، اوتھے ایہناں دی دوڑ ہونی آ۔ ایہہ اگے وی ایہہ ڈھگا دیکھ لو بجھا وا۔ ایسا اور بڑی دنیا شوقین آ ہلے ہیگی، اور اس کٹھن دور دے وچ ایہہ سارے دوڑ والے ڈھگے آ جی۔ ایہہ دیکھو جی، ایہہ دیکھ لو، ایہہ وی سارے دوڑ والے ڈھگے آ۔ اوہ سامنے وی ڈھگا ای بجھا وا، اوہدا نام وی اوہدے اتے لکھیا ہیرا، یعنی کہ اپنے اپنے پیار نال ناں ایہناں نے رکھے آ۔ تہانوں دوڑ وی ہن انشاءاللہ ہونی، اوہ وی تہانوں دکھاواں گے۔ ایہہ ایس ڈھگے دا نام آ جی چاند، چاند ایہدا نام آ۔ اور دیکھو تسیں ماشاءاللہ کڈا خوبصورت ایہہ ڈھگا وا۔ ایہہ دیکھو جی، ایتھے وی ایسے طرح ای ڈھگے بجھے آ۔ ایہہ سامنے تہاڈے، ایہہ دیکھو، اور ایہہ ایہناں دے شوقینی والے بندے سارے۔ ایہہ دیکھو جی۔ دیکھو کڈے کڈے ماشاءاللہ پیارے ڈھگے آ جی۔ کوئی نہ آکھو۔ آئی لا۔ ایہہ دیکھو۔ ایہہ وی، ایہہ دیکھو کڈا ماشاءاللہ خوبصورت جانور، سارے پیار نال ایہناں نوں پالیا گیا وا۔ تے اگر ایہناں دی سیوا پچھ لئی جاوے تے پہلواناں طرح ایہناں دی سیوا کیتی جاندی اے۔ ایسے طرح اسیں ایہناں بزرگاں نال تہاڈی گل بات وی کراواں گے جیہڑے پالدے ڈھگے۔ السلام علیکم جی۔ بابی، اپنا ایہہ ڈھگا وا؟ اچھا، کی نام ایہدا جی ڈھگے دا رکھیا؟ ایہدا نام مسا۔ مسا ناں جی ایہدا ماشاءاللہ۔ تے ایہہ ایہناں دے جیہڑے شوقین بیٹھے آ، تسیں ایہناں نوں دیکھ رہے او سامنے، اور ایہناں دی دوڑ وی جدوں ہوئی تہاڈے سامنے انشاءاللہ تعالیٰ پیش کیتی جاوے گی۔ بابا اک، اچھا جی، ایہناں دی خوراک دے بارے دسن گے تہانوں۔ ایہناں دی خوراک اے چھولے سونا۔ اچھا جی۔ شام نوں بھیوں رکھنے نیں، صبح نیار منہ ایہناں نوں کھوانے نیں۔ ٹھیک ہو گیا جی۔ سمجھ آ گئی؟ اک داند دی کم از کم 2 کلو چھولے ڈیلی دی خوراک۔ لو جی، اک یعنی کہ ایہناں نوں داند کہندے آ، ایہہ ساڈی زبان چ ڈھگے یا بیل تسیں سمجھ لوو۔ تے اک ڈھگے دی خوراک جیہڑی آ 2 کلو چنے آ جی، 2 کلو چنے۔ پائیا مکھن گھیو دا، پکے گھیو دا کاڑھا بنا کے دے دیندا ایہناں نوں رات نوں۔ ٹھیک ہو گیا جی۔ تے نال پائیا گھیو دا کاڑھا رات نوں بنا کے دینا۔ تے تسیں کیلکولیشن کڈھ لو۔ ایہہ صرف شوق آ ایہناں نوں، پیسے دی کوئی نہیں گی کہ اسیں اینے جتنے، صرف اک نام اور شوق۔ ایتھے دیاں کلگی والے مسلے نے آکھیا، ٹور کے دکان کیہڑی شے نوں بھرنی اے۔ یعنی کہ کہندے کہ اگر پیسے ول ویکھیے تے اسیں ایداں دے 20 ڈھگے سال چ مل لے لئیے جنا اسیں خرچہ کردے آں۔ صرف اک شوقینی دا وا، کہہ لو کہ میلے تے ایہناں نے جانا، ایہناں دا نام ہووے، ایہناں دا ڈھگا جتے۔ اور ایسے طرح ساریاں ڈھگیاں دے تہاڈے سامنے لہدا لہدا نام تے لہدا لہدا ایہناں دیاں ایہہ۔ آئے کیہڑی جگہ توں آ؟ اسیں آئے آں جی 595 دیوتاں وچ، پیرے پل دے نال، جھامرے۔ ایہہ جھامرے توں آئے آ، 555 چوتاں توں۔ 595۔ تے تسیں دیکھ لو وی گرالے 86 دے وچ ایسے طرح ہی ایہہ ڈھگے لے کے جاندے۔ تہانوں ایہناں دیاں دوڑاں جس جس طرح ہوئیاں نال نال ان شاء اللہ تعالیٰ اوہ وی اپڈیٹ کردے رہواں گے۔ ایہہ دیکھو، ایہہ گراؤنڈ آ، ایہدے وچ آہ جیہڑی تہانوں سامنے نظر آؤن ڈئی سڑک، ایسے طرح گول دائرہ، جھنڈیاں لگیاں وی تہانوں نظر آ رہیاں ہونیاں، اوہ سامنے جھنڈی لگی آ۔ ایہہ جھنڈیاں دا کوئی نظام آ، یعنی کہ ایہناں نے ایسے طرح انج سدھے بھجا کے اتوں دی گیڑا کڈھنا وا۔ تے اوہدے وچ ویکھنا کی اے کہ کیہڑا ڈھگا کنے سکنٹاں دے وچ، کنے ٹائم دے وچ، جنے کم ٹائم چ جیہڑا آ گیا، اوہی ڈھگا ونر آ، اوہی یعنی کہ جت جانا وا۔ ایہہ گراؤنڈ دے وچ اوہ سامنے وی ڈھگے وی آ، تہانوں لائیو ڈھگے وی ان شاء اللہ تعالیٰ دکھاواں گے۔